نعرہ تکبیر، خدا کی وحدانیت پر ایک ہاتھ بلند کر کے نعرہ تکبیر، مصطفیٰ کی رسالت پر دونوں ہاتھوں کو جھنڈے بنا کر لہراتے ہوئے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر، قد قال اللہ تبارک وتعالی فی مقام آخر، وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّث۔ صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ وصحابکہ۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے، جو محبت نال میرے تے درود پڑھدا ہے میں اس دا درود خود سننا ہے۔ زیادہ تعداد ساڈے معاشرے وچ انہاں لوگاں دی ہے جنہاں دی گھر وچ بھی کوئی نہیں سندا، جدی کوئی نہ سنے اور درود پڑھے تو نبی ضرور سن لیں، اپنا درود حضور نو سنان واسطے۔ تہاڈی آواز حضور دی سماعتاں تک پہنچے گی جدوں درود پڑھو گے، تو حضور نو سنان واسطے ذرا محبت دے نال درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے، جو محبت نال میرے تے درود پڑھدا ہے میں اس نو پہچان لینا ہے۔ انسان پوری زندگی پہچان بنان دے چکر وچ گزار دیندا ہے۔ وزٹنگ کارڈ اسی وجہ تو بندا ہے کہ میری ایک پہچان ہوئے، گھر دے دروازے دے باہر نیم پلیٹ تاں ہی لگدی ہے کہ میری پہچان ہوئے۔ ربیع الاول شریف دا مہینہ قریب آ جائے تو لوگ حضور دی آمد دے بینر بنوا کے، اوپر نعرے لکھوا کے، گنبد خضرا دی تصویر بنا کے تے سائڈ تے اپنی تصویر بھی دیندے نے، کیونکہ میری پہچان بن جائے۔ الیکشن قریب آندے نے تو سیاسیاں دی حمایت دے اشتہار چھپوا کے تو چیف سپورٹر دے نام تے نیچے اپنا نام اور تصویر بھی دیندے نے۔ تھانے والے نال تعلق پہچان تو رکھیا جاندہ ہے، سیاسیاں نال رابطے پہچان بنان دی وجہ تو رکھے جاندے نے۔ لوگ راستے وچ بھی کوئی امیر آدمی یا کسی عہدے والا مل جائے یا کوئی پیر صاحب مل جان، محفل وچ اگر کوئی بڑا نعت خان یا بڑے خطیب آئے نے تو لوگ سیلفی لیندے نے، فیس بک تے چڑھاواں گے اور دنیا نو پتہ چلے گی میری پہچان کہ میرا کس کس دے نال رابطہ ہے۔ پہچان بناندیاں عمر لگ جاندی ہے، پر اوکھے ویلے کون پہچان دے؟ سوکھے ویلے تے ساریاں پہچاناں ہوندیاں نے، اوکھے ویلے کوئی نہیں جے پہچان دا۔ امام الانبیاء فرماندے نے، درود پڑھدا رہیا کر، تیری میری پہچان بن جائے گی۔ تے جنوں ایک واری میں پہچانا یاد رکھی، قیامت دے دن ماں آکھے آنا میں نہیں پہچان دی، میں آکھاں گا ربا میں اس نو پہچان میں۔ اے بند کمرے وچ بھی میرے تے درود پڑھدا سی، بھرے بازاراں وچ بھی میرے تے درود پڑھدا سی۔ تو اس نیت دے نال کہ ساڈا تعارف حضور دے نال ہو جائے، ساڈی پہچان حضور دے نال، علماء فرماندے نے بندہ ایک درود پڑھدا ہے نا تو فرشتہ پرواز کر کے مدینہ پاک پہنچدا ہے۔
اور عرض کردہ ہے آقا فلاں دا بیٹا تواڈے تے درود پیا پڑھدا ہے، بندہ دوجا درود پڑھدا ہے تو دوجا فرشتہ جاندا ہے ہر درود تے ایک نیا فرشتہ روانہ ہوندا ہے۔ کیوں؟ درود دا اعزاز ہے، ایک فرشتے نو ساریاں دتیاں نہیں دتیاں جان گیاں، درود دیاں کاپیاں الگ الگ دتیاں جان گیاں۔ اور آقا دی بارگاہ وچ تیرا نا تے وزیراں سامنے کو نہیں لیندا، ذرا سوچ تو کچے ویڑے چ درود پڑھیں تے تیرے تذکرے مکینے گنبد خضرا دے سامنے ہو رہے ہوندے نے۔ تو اپنا تذکرہ اپنا ذکر حضور دی بارگاہ وچ فرشتے کہہ رہے ہونا کا فلاں درود پیا پڑھدا ہے، تو تعارف بنان واسطے پہچان بنان واسطے ایک دفعہ درود پاک پڑھو تاکہ میں گفتگو نو اگے بڑھاواں۔ الصلاۃ والسلام علیکہ وعلی آلک واصحابک۔ زینت محفل عالی مرتبت معزز علماء کرام ثنا خانان شیری لسان حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ برادر مکرم خطیب اسلام حضرت علامہ قاری محمد ابراہیم صاحب نے بڑی محبت دے نال مینوں اج دی اس محفل واسطے حکم فرمایا۔ میرے حضور قبلہ والد گرامی دے نال نسبت سرکار دی وجہ تو بہت ہی محبتہ فرمان والے عاشق مدینہ جناب الحاج محمد یعقوب نوشائی صاحب اور آپ دے نال مل کے حضور دے میلاد دی محفل سجان والے اس پورے علاقے دے غیور سنی مسلمانوں نو مبارکباد پیش کر دیں۔ اللہ تعالیٰ یہ جذبات قبول فرمائے، اور جس طرح میرے مالک نے سانو میلاد منان دی توفیق دیتی ہے، اسی طرح میلاد والے نو بھی منان دی توفیق عطا فرمائے۔ یاد رکھو دو چیزاں نے منان والیاں، ایک میلاد منایا جائے گا، دوجا ہے میلاد والے نو منایا جائے گا۔ اگر بندہ صرف میلاد مناوے نا اور میلاد والے نو نہ مناوے تو پھر مہنگے تو مہنگے کھانے پکا کے کھلاندا رہے، قبول نہیں ہون گے۔ اس سونے دیاں پتیاں بنوا کے چڑیاں دے طور تے لگواوے نا، قبول نہیں ہون گیاں۔ اور اگر اس نے میلاد والے نو منایا ہویا ہے تو یہ صرف پجے چھولیاں تے میلاد پڑھ دے وے تے میرا نبی وہ بھی قبول فرما لیندا ہے۔ ایک میلاد منانا، ایک میلاد والے نو منانا۔ مکان تے جھنڈا لگاؤ گے نا، انہوں کیا جاندا ہے میلاد منانا۔ اکھاں تے حیا دا جھنڈا لاؤ گے، انہوں کیا جائے گا میلاد والے نو منانا۔ تواڈی مکان تے گلیاں وچ لائٹنگ ہوے گی اور جگمگ ہو رہی ہوے گی تو انہوں کیا جائے گا میلاد منانا۔ اور تیری گفتگو دے نال زبان وچوں جے سچ دے نور دیاں کرنا پھٹن تے انہوں کیا جائے گا تو میلاد والے نو منا لیا ہے۔ اگر تو اچھا لنگر پکوایا ہے، اچھیاں دیگاں پکوائیاں نے، بڑے اچھے پکان والے کو تو پکوایا ہے، ذائقہ بڑا اچھا ہے، خرچہ بڑا اچھا کیتا ہے، 5000 ڈبے تو بڑھائے نے، ہر چوک تے ایک بندہ کھڑا کر دے، ہر گزرن والے نو لنگر میلاد دے، انہوں کیا جائے گا میلاد منایا ہے۔ لیکن پہلی پلیٹ لے کے ناراض بھائی دے گھر چلا جا اور کہہ کے لنگر میلاد تو صلح نہ کر لئی۔ میلاد دا لنگر ایک نوالا میں تیرے منہ چ پانا ہے، دوجا تو میرے منہ چ پا دے، کیونکہ میلاد والے آکھے ہے جیڑا صلح وچ پہل کرے گا او دی جنت دی ضمانت میں محمد خود دے دیاں گا۔ تو جدوں ناراض بھائی نو راضی کر کے لنگر کھلائیں گا نا تے پھر میلاد والا راضی ہو جائے گا۔ تو آؤ اسی میلاد بھی منائیے تے میلاد والے نو بھی منا لئیے۔ تو اج دی یہ محفل حضور دا میلاد منایا جا رہا ہے اور حضور دا پیغام حضور دی امت نو سنان دا اہتمام کیتا گیا ہے۔ حاجی صاحب دے نال اور انہاں دے خاندان دے نال میرے قبلہ والد صاحب دا ایک بہت گہرا تعلق ہے۔ جناب حاجی محمد خلیل صاحب نے، انصر صاحب نے، دیگر جتنے احباب جو یورپ دے اندر رہ رہے ہیں یا اتھے رہندے نے، بڑی محبت کردے نے۔
اللہ سرکار دی نسبت دیاں محبتاں ہمیشہ قائم رکھے، کیونکہ قیامت والے دن نہ وزیران دی محبت تے چھٹ جائے گی پر محمد دے فقیران دی محبت کم آ جائے گی۔ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین، اللہ فرماندا قیامت نو نا بادشاہ دی یاری تے کم نہیں آئے گی پر محمد کریم دے گدا دی یاری ضرور کم آ جائے گی۔ تو یہ نسبتاں کوشش کرو کہ جیڑی بھی دنیا دی نسبت بنے وہ صرف مکین گنبد خضرہ دی محبت دی بنیاد تے بنے، تو پھر یہ نسبتاں بہت بہتر ہو جان گیاں۔ حضرات گرامی آپ توجہ فرمانا، میں کوئی بات آپ حضرات تک پہنچانا چاہتا ہے۔ میں اتنا لمبا سفر کر کے آیا نا، رات نو اکاڑے سا، لاہور تو بھی تقریباً 110 کلومیٹر پرے ہے ملتان کی طرف، اتنا لمبا سفر کر کے آیا تو میرے سفر دا مقصد یہ نہیں کہ میں تانوں سر سناواں، لگاواں گا ضرور لگاواں گا لیکن موقع دی مناسبت ہے۔ میری آمد دا مقصد شعر پڑھنا نہیں، میری آمد دا مقصد تہاڈی طبیعت دے مطابق خطاب کرنا نہیں، میری آمد دا مقصد یہ ہے کہ طبیعت پاویں راضی نہ ہوئے پر میرے محمد دی شریعت راضی ہو جانی چاہیے۔ تو میں حضور دی محبت دا پیغام رکھنا چاہتا ہے، ذرا توجہ فرماؤ گے۔ اللہ کریم نے سانو اپنا محبوب عطا فرمایا، اسی اس بات دا شکریہ ادا کرنا چاہیے تو نہیں کر سکتے، ساری زندگی سجدے وچ سر رکھ کے او دا شکر ادا کرتے رہیے کہ تو کملی والے دا امتی بنایا ہے۔ موسیٰ علیہ السلام کہندے نے مالک نبوت لے لے پر مینوں محمد کریم دا امتی بنا دے۔ دنیا انتظار کر دی رہی میرے آقا دی، تسی دیکھ لو کہ مدینہ پاک دی آبادی اور مدینہ پاک نو اتھے آباد کرن دا سبب کملی والے دی تلاش ہے۔ حضور دی آمد تو ہجرت تو 1000 سال پہلے مدینہ آباد ہویا ہے، یسرب کیا جاندہ سی نو۔ اور کیوں آباد ہویا ہے؟ وہ تے طبہ الحمیری وہ تے اپنے لشکر نو لے کے جا رہے سی، تے لشکر بھی 400 دے قریب بڑے بڑے علماء سن چوٹی دے۔ وہ علماء جدوں گزرے نا کھجوراں دے چونڈ والے درختاں وچوں تے اس علاقے چو جتھے ہر طرف کھجور ہی کھجور ہے، تے انہاں نے اگے جان تو انکار کر دیتا۔ طبہ کہندا ہے وجہ انہاں کیا سا آسمانی کتاباں وچ پڑھیا تے پہلے نبیاں کولوں بھی سنیا ہے، جدے واسطے رب جہان بنایا انہیں اتھے ہی آنا ہے۔ اسی تیل تلاش کر دے سائیں جگہ آج تے قسمت نال مل گئی ہے۔ طبہ کہندا ہے میرے نال چلو، انہاں آکھیا نال نہیں جانا، مار چڑھ قبر اتھے بنوانی منظور ہے پر تیرے نال ہون نہیں جاواں گے۔ تو جدوں سرکار دا ذکر ہویا، حضور دیاں باتاں ہویاں، تو طبہ نے کہا میں اس طرح تانوں نہیں چھوڑ سکدا۔ اس نے 400 علماء نو مکان بنوا کے دیتے، سنگل مکان سب واسطے بن گئے۔ تے ایک مکان انہیں مستریاں نو آکھیا بڑا سونا کر کے ڈبل منزل بناؤ۔ جو ڈبل منزل مکان بنوا رہا سی نا، وہ کہندا ہے میں او دے واسطے بنوا رہے ہیں جدے انتظار بھی تسی اتھے رک دے پے ہو۔ نال اس نے ایک خط بھی لکھ دیتا اور علماء دا جو سردار سی او دے حوالے کر کے کہندا ہے اگر تیرے ہوندیاں وہ آ گئے تے میرا خط بھی دیویں تے سلام بھی دیویں۔ تے انہاں نو دسی ہے مکان میں تو اڈے واسطے بنوا کے جا رہے ہیں، اور اگر تیری زندگی چ نہ آئے تو اپنی اولاد نو دے دیویں، وہ اپنی اولاد نو اس گھر دی حفاظت بھی کرے ہو تے خط بھی سنبھالے ہو اس وقت تک کہ ایک خط انہاں تک پہنچ جائے اور اس گھر وچ او آ کے رہن لگ پین۔ پھر وقت گزردا گیا، پھر میرے آقا دا ظہور ہویا، حضور نو پھر ہجرت دا حکم ہویا، حضور مدینہ پاک داخل ہوئے۔ بڑے بڑے لوگ حضور دی سواری دی لگام پکڑ کے کہندے نے اے میرا مکان بہت اچھا ہے ادھر آ جاؤ، میری جگہ بہت اچھی ہے ادھر آ جاؤ۔ حضور فرماندے نے خلو سبیلہا ناقاتی مامورۃ من اللہ، ادھر راہ چھڑ دیو، انہوں پتہ ہے محمد دا گھر کتے وے، انہوں پتہ ہے کہ میری منزل کتھے وے، انہوں رب نے سب کچھ دسیا ہویا ہے۔ اونٹنی آ کے بہندی ہے وہ ڈبل منزل گھر وچ نا، اس بڑے عالم دی اولاد وچوں جیڑا اس زمانے وچ موجود سی انہوں ابو ایوب انصاری کیا جاندہ سی۔ وہ باہر نکلیا آ کے کہندہ سونیا
تشریف لے آؤ، یہ تو تہاڈا اپنا مکان نہیں، یہ تو بنیا ہی تہاڈے واسطے سی۔ تو میرے آقا دی انتظار ہوندی رہی ہے۔ زمانے دے اندر انبیاء حضور دیاں باتاں کردے رہے، دنیا نے بڑی اڈیق کیتی۔ عرب دی منڈی وچ جدوں ماواں وکدیاں سن نا تے وکدی ماں بھی فریاد کر کے کہندی سی وہ کدوں آئے گا جو جنت کھچ کے ماں دے قدمہ تھلے رکھے گا۔ جدوں عرب دے اندر بیٹی دفن ہوندی سی تو دفن ہوندی بیٹی چلا چلا کے کہندی سی وہ کدوں آئے گا جو تینوں پالن والے نو اپنے نال جنت جان دی ضمانت بھی دے گا۔ جدوں عرب دے اندر غریب غلاماں تے ظلم دے پہاڑ توڑے جاندے سن تو غلام بھی رو رو کے کہندے سن وہ کدوں آئے گا جو کالے رنگ والے نو اتنا عروج دے گا۔ فرمائے گا جنت وچ میں سیر پیا کردا ساں یا میرے چلن دی آواز سی یا پھر بلال تیرے چلن دی اتے آواز آ رہی سی۔ تو جو حضور دا انتظار ہو رہا زمانے نو پر اپنا مقدر ویکھنا، پیدا ہوئے چند لمحے گزرے، مولوی نے کن وچ آزان دتی یا گھر دے کسے بڑے نے کن وچ آزان دتی، اور آزان دینیاں جدو اشہد ان محمد رسول اللہ کیا، حضور دا نام لیا تو نام لیندا گیا تو ایدی مبارک بات دی صورت وچ انہیں یہ بات کہی مبارک ہوئی تو ایک لمحہ بھی انتظار نہیں کریں گا، تو پیدا ہی کملی والے دی امت وچ ہو چکا ہے۔ تو اللہ نے سانو اپنے محبوب دی امت وچ پیدا کیتا۔ اتنا بڑا اعزاز، سنو قرآن اس اعزاز نو کس انداز نال بیان کر رہے ہیں۔ اللہ تعالیٰ فرماندا ہے کنتم خیر امت اخرجت للناس، یہ لوگاں وچ جتنیاں امتاں نے نا تسی سب نالو چنگے ہو۔ تھوڑی دیر واسطے پہلیاں امتاں نال ذرا اپنا موازنہ کر دیں۔ وہ پہلیاں جڑیاں امتاں گزریاں نے نا انہاں دے قد ساڈے نالو چنگے گوئے نے۔ جڑیاں پہلیاں امتاں گزریاں نے انہاں دی قوت بھی ساڈے نالو زیادہ سی۔ جو پہلیاں امتاں گزریاں نے انہاں دیاں عمراں بھی ساڈے نالو زیادہ سی۔ ساڈے وچ تے جیڑا 100 سال ٹپ جائے تو دنیا حیران ہوندی ہے، انہاں وچ ہر تیسرا بندہ 1000 سال ٹپدا سی، کوئی 1500 سال، کوئی 2000 سال، کوئی 2500 سال، اس طرح عمراں ہوندیاں سن۔ انہاں امتاں وچ نا ایسے لوگ بھی سن جنہاں نو رب جنت وچوں منو سلوا کھلاندا سی۔ انہاں امتاں وچ کچھ ایسے بھی سن جدوں چلدے سن دھوپ آندی سی تے بدل چھتری کر کے نال نال چلدا سی۔ یہ سب قرآن بیان کر رہے ہیں۔ انہاں امتاں وچ کچھ ایسے بھی سن جدوں پیاس لگدی سی تے رب نبی دے ہاتھ دی برکت دی وجہ تو انہاں واسطے نا ایک پتھر چو 12 چشمے کڈدا سی۔ اے مالک جنت دے میوے دنیا وچ او کھان، عمرہ انہاں دیاں زیادہ، قد انہاں دے زیادہ، طاقت انہاں دی زیادہ، تعداد انہاں دی زیادہ، تے چنگے اسی۔ انہاں تے اتنا کرم تے چنگے اسی، فرمایا تانوں چنگا تاں پیا دیں تواڈے سائیں دا نام محمد ہے۔ او امتاں جنہاں دی امت سن نا، او نبی کہندے سن سانو محمد کریم دا امتی بنا دے، تینوں میں نبیاں دے نبی دا امتی بنایا۔ دیکھو نا اللہ تعالیٰ جس نو عزت دیندہ ہے نسبت حضور دی وجہ تو دیندہ ہے۔ تسی اپنے اس کشمیر تو جو اگے جاؤ نا بارڈر دی طرف تو یہ بہت سونا ہو جاندہ جے، اور جس کشمیر تے انڈیا قابض ہے وہ تے پھر جنت نظیر ہو گیا۔ کدرے جاؤ تے سندل دیاں خوشبوئیں آ رہی ہیں، قدرت نے کیا کیا نظارے رکھے نے، اور جنہاں نے یورپ دے ممالک دیکھے نے، سوئٹزرلینڈ کوئی تھوڑا سونا نہیں، جرمنی، ہالینڈ، مختلف ممالک، اتھے انہاں نے اس قسم دے باغات لگائے نے، اس قسم دے باغیچے لگائے نے، ایسا ایسا رب نے انہاں وادیاں نو حسن دیتا ہے، عقلاں حیران ہو جاندیاں نے۔ پر میرے رب نے نا پورے قرآن وچ نہ کشمیر جنت نظیر دی بات کی تھی، نہ سوئٹزرلینڈ دی بات کی تھی۔ ایک ایسا علاقہ ہے جدے پہاڑ سبزے والے نہیں، کالے پتھر نے،
تے گلیاں وچ سجے کھبے کوئی باغیچے نہیں لگے، پر اللہ فرماندا ہے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، مالک انہاں گلیاں دی قسم کیوں پیا چکدا ہے؟ تو سوئٹزرلینڈ، کشمیر، سونیاں سونیاں وادیاں انہاں دی بات کردا، فرمایا انہاں نال مینوں کی لینا دینا ہے؟ انہاں گلیاں چوں یار خرام ناز نال چل کے گزر جاندا ہے، جتھے یار دی تلی لگے مینوں تے اوہی گلی زیادہ پسند آتی ہے۔ تو میرا رب جنوں بھی عزت دیندہ ہے نا حضور دی نسبت دی وجہ تو دیندہ ہے۔ دنیا وچ میاں بیوی دا رشتہ قائم ہوندہ ہے، ہر انسان دی کوشش ہوندی ہے کہ میرے گھر اچھے خاندان دی لڑکی آئے، اچھی خوبصورت عورت آئے، لیکن جنہ خواتین دے نال میرے نبی نے نکاح فرمایا نا، اللہ فرماندہ ہے یا نساء النبی لستن کا احد من النساء، اے میرے نبی دیو بیویو، کوئی بادشاہ دے کارے نہ وہ بھی تہاڈی جُتی نال نہیں ملدی، کوئی نواب دے کارے، کوئی چودھری دے کارے، کوئی امیر دے کارے، دنیا دیاں ساریاں عورتاں دا حسن کسی ایک عورت وچ بھی آ جاوے نا تہاڈے نالین نال بھی مقابلہ نہیں ہو سکدا۔ کیوں؟ تہاڈے خامن دا نام جے محمد کریم ہو گیا ہے۔ تو میرا رب عزت انہوں دیندہ ہے اگر بندہ وقت دا حکمران ہوئے اور حضور دی عزت تے پیرا دین والے ممتاز قادری دے پھانسی دے آرڈر تے سین کرے، پھر او حکمران بادشاہ جدوں مرد ہے تے 6 بندے جنازہ پڑھ دینے، خیراتی ادارہ کفن پاندہ ہے، کوئی عام مولوی بھی جنازہ پڑھان واسطے تیار نہیں ہوندہ، بادشاہ عزت ختم ہو گئی۔ کیوں؟ نبی نال غداری کر گیا، اور جنہوں کچھ عرصہ پہلے دنیا جاندی بھی نہیں سی، جو صرف جامعہ نظامیہ بے کے حدیث پڑھاندہ سی، لیکن میرے مصطفیٰ دی عزت تے پیرا ویل چیر تے بے کے دے کے دسیا، یہ جذبہ اندر ہوئے تے پھر ٹنگاں دی لوڑ نہیں یہ پہندی ہے، کہ مصطفیٰ دی غلامی ہوئے تو پھر تینوں چلن پھلن دی لوڑ نہیں پہندی ہے۔ جدوں انہیں حضور نال وفا کی تھی، ادا جنازہ اٹھیا تے 1.5 کروڑ بندہ کتھوں آ گیا۔ اللہ تعالیٰ نے سانو سب نالو بہتر کیا، کنتم خیر امت اخرجت للناس، ساریاں لوگاں وچوں تسی چنگے ہو کیونکہ نسبت تو آڈی سب تو اچھی ہے۔ علماء تشریف فرمانے، آپ صاحب فہم و فراست لوگ ہو، عقل و دانش رکھن والے ہو، جتنا عہدہ بڑا ہوئے نا اتنی ذمہ داری بھی بڑی ہوتی ہے۔ مقام جتنا بڑا ہوئے نا پھر اس دی ڈیوٹی بھی اتنی سخت ہوتی ہے۔ سب نالو بہتر مالک تو سانو کہہ دیتا ہے تے کوئی ساڑی ڈیوٹی بھی ہے، اپنے محبوب دا امتی بنایا ہے، کلمہ مصطفیٰ کریم دا پڑھن والا بنایا ہے، دین اسلام عطا فرمایا ہے، کتاب قرآن عطا فرمائی ہے۔ اسی تے اتنی قسمت والے ہیں نا، جیڑا دین سانو ملے، اللہ تعالیٰ نے فرمایا الیوم اکملت لکم دینکم، میں دین ہی مکمل کر دیتا ہے۔ محبوب اعلان کر دے میرے بعد کوئی نبی نہیں، محبوبہ جاندیاں جاندیاں نا نبوت دے دروازے نو جندرہ مار دے، کیونکہ ہون کسے نئے دین دی ضرورت ہی نہیں تے نہ کسے نئے نبی دی ضرورت ہے۔ کیوں؟ کوئی تیرے تو ود سونا ہوئے تے انہوں بھیجانا، کوئی تیرے تو ود پیارا ہوئے تے انہوں بھیجانا۔ محبوبہ دین مکمل ہو گیا ہے۔ کیوں؟ جس دین وچ صدیق دی صداقت دا سبق ہوئے پھر کسے اور سچے دی لوڑ نہیں رہندی، جس دین وچ عمر دی عدالت دا سبق ہوئے پھر کسی اور عادل دی لوڑ نہیں رہندی، جیڑا دین عثمان دے شرم و حیا دی تعلیم دے وے پھر اتھے اور نئے دین دی ضرورت نہیں رہندی، جس دین وچ علی دے علم دیاں باتاں ہون اور جس دین وچ حسن دی صلح دے چرچے ہون اور جس دین دے اندر حسین دی جرت و بہادری دے تذکرے ہون اور
اور جیڑا دین عبد القادر جیلانی دے زہد و ورا دا سبق دیندا ہووے اس تو بعد کسے اور دین دی ضرورت رہندی ہی نہیں۔ دین مکمل کر دیتا گیا۔ اے کریم مالک اتنے بڑے اعزاز تو سانو عطا فرمائے تو کوئی ڈیوٹی بھی ہے ساڈی یا صرف اسی یہی لیبل لگا کے پھر دے رہی ہے کہ اسی حضور دے امتی ہیں؟ فرمایا نہیں، تہاڈی ڈیوٹی ہے۔ یا اللہ کیری ڈیوٹی؟ فرمایا تامرون بالمعروف۔ تسی ہن جدوں بولنا گل چنگی کرنی ہے، امر بالمعروف نیکی دا حکم دینا ہے۔ جتھے بھی بیٹھو نا تساں نیکی دا حکم دینا ہے۔ ساڈا مزاج یہ نا اسی مسجد وچ بیٹھے جس طرح عاشق نظر آندے ہیں نا بیٹھک وچ بیٹھے ایسے نظر نہیں آندے۔ جس طرح مسجد وچ یا جلوس میلاد وچ اسی حضور دے غلام نظر آنے ہیں، ہاتھ جوڑ کے پوچھدے ہیں کیا ولیمے دے حال وچ بھی اتھے ولیمے دے موقع تے شادی حال وچ اسی طرح حضور دے غلام نظر آنے ہیں؟ تو پھر یہ تبدیلی کیوں، یہ تضاد کیوں؟ مسجد بھی حضور دا غلام سی تو مسجد تو باہر تیری غلامی والی ڈیوٹی ختم ہو گئی؟ تو جلوس بھی صرف حضور دا غلام سی تے جدوں محلے وچ رہنا ہے تو اتھے کیا تیری ڈیوٹی ختم ہو گئی؟ کیا جدوں مسلے تے بیٹھا سی ادوں تیری ڈیوٹی ہے، جدوں دکان تے بیٹھا ہے اتھے 2 نمبری کر کے سودے ویچدا رہ کیا اتھے تیری ڈیوٹی ختم ہو گئی؟ اللہ فرماندا ہے تو محبوب دا امتی ہے، تیرا دن بھی دسے کہ مصطفیٰ دا غلام دن پیا گزاردا ہے، تیری رات بھی دسے کہ مدینے والے دا نوکر رات پیا گزاردا ہے۔ اے کریم مالک اساں دن نو جدوں چلنا ہے تو کس طرح چلیے؟ دیکھو نا توجہ فرمانا، اسی کیونکہ اپنی طبیعت دے خطابات سنن دے عادی ہو گئے ہیں تو محفل تو بعد ساڑھے اندر تبدیلی نہیں آندی، کیونکہ اساں اصلاحی بیان سنیا نہیں، اساں پیغام قرآن سنیا نہیں۔ جتنا لوگ میاں محمد بخش نو شوق نال سن دے نے نا اتنا کدی حضرت محمد دی حدیث شوق نال سن لیندے تو نظام بدل جاندے۔ میاں صاحب دا کلام سبحان اللہ بڑیاں لذتاں نے۔ میں نے ایک بندہ کہنے لگا مولوی جی جدوں شاعر حضور دے چہرے دا ذکر کردے نے نا تو پھر جدوں میں سننا تے میں بڑا لطف آندا ہے۔ میں کہا بہت اچھی بات، میاں محمد بخش ہون، علامہ اقبال ہووے، حفیظ ہووے، پیر نصیر الدین نصیر شاہ صاحب ہون، پیر مہر علی شاہ ہون، اعلیٰ حضرت ہون، جتنے مرضی بھی لکھن والے نے یہ سارے لکھ لین حضور دے چہرے دی بات، پر جدوں رب فرماندا ہے نا ودھا، صرف ودھا دا مقابلہ نہیں ہو سکتا یار۔ جدوں رب کہندا ہے محبوبہ تیرے چمک دے چہرے دی قسم تیرا رب پیا فرماندا ہے۔ لیکن اسی نا قرآن نو کتنا وقت دینے یا محفلان دے اندر، اور پتہ ہے کہ قرآن ساڑھے واسطے کتنا ضروری ہے۔ مثال دے طور تے میں جب تک سمجھاواں گا نہیں نا آگے نہیں چلاں گا۔ بندہ پن پیک موبائل لے کے آندا ہے، جدوں آ کے یا باروں منگواندا ہے جس طرح بھی ہے، جدوں ڈبہ کھولدا ہے نا تو ڈبے وچوں موبائل نکلدا ہے، چارجر، ہینڈ فری، اگر اتھوں لیا جائے تو وارنٹی کارڈ، اور ادھے نال نا ایک چھوٹی جی بک پئی ہوندی ہے جنہوں مینول بک کیا جاتا ہے۔ یہ مینول بک ایسی ضروری ہے، 0 میٹر گڈی لو تو ڈیش بورڈ وچ مینول بک ہوئے گی، اچھی کمپنی دی وانچ گھڑی لو تو ادھے نال ڈبے وچ مینول بک چھوٹا جہا یا مینول کارڈ ہوئے گا، گرینڈر لو، جوسر مشین لو، استری لو، دنیا دی کوئی مشین لے لو ادھے نال مینول بک یا مینول کارڈ ضرور ہوئے گا۔ اے سی دے نال، ساؤنڈ سسٹم دے نال، کوئی بھی مشین بنی ہے نا، کیمرہ لیا تساں نے اس دے نال مینول بک یا مینول کارڈ ہوئے گا۔ کمپنی جدوں کوئی چیز بناندی ہے تو انہوں پتہ ہوندہ ہے کہ لوگاں نے جدوں یوز کرنی ہے انہوں نہیں پتا کہ بٹن دا کی استعمال ہے، ادھے اندر کتنے فنکشن نے، تو وہ پھر کمپنی ایک ایک چیز دا لکھ دیندی ہے، اس بٹن نال فلاں کم ہوئے گا،
گڈی لئیے 0 میٹر تو وہ لکھے گی کمپنی کہ کتنے ہزار کلومیٹر تو بعد تو نے ادا موبلائل چینج کرنا ہے، اور اگر گرمی ہے تو اے سی کس طرح لگانا ہے، سردی ہے تو ہیٹر کس طرح لگانا ہے، قد چھوٹا بڑا ہے تو سیٹ کس طرح اگے پیچھے تو ایڈجسٹمنٹ کرنی ہے۔ اسی طرح تساں نے فون لیا ہے تو مینول بک دے اندر لکھیا ہوئے گا سم کس طرح پانی ہے، کتنے گھنٹے پہلی دفعہ چارج کرنا ہے، پھر تساں نے اس میں اگر کیلکولیٹر یوز کرنا ہے تو کس طرح کرنا ہے، اسکائپ تے جانا ہے تو کس طرح کرنا ہے، واٹس اپ تے تساں نے ویڈیو کال کرنی ہے تو کس طرح کرنی ہے، جو فنکشن ہے وہ دسے گا کہ اس طرح یوز کرنا ہے۔ کیونکہ جدوں کوئی انجینئر کوئی چیز بناتا ہے انہوں پتہ ہوتا ہے کہ میں اس دے نال ایک کچھ سب کچھ لکھ دیاں یوز کرن والے نوں پریشانی نہ ہوئے۔ ایک گڈی بنائی جاندی ہے نا لوڈر، تو او دے پیچھے لکھیا ہوتا ہے کہ اتنے من یا اتنے ٹن تو زیادہ وزن اس تے نہیں رکھنا، کیوں؟ اس تو زیادہ وزن یہ برداشت نہیں کر سکے گی، پھر یہ جلدی خراب ہو جائے گی۔ جدوں کوئی چیز بنائی جاندی ہے تو کمپنی مینول بک دیندی ہے۔ انسان تو مشین بنا کے مینول بک دے میں، تیرا وجود رب دی بنائی مشین ہے، تیری مینول بک رب نے قرآن عطا فرمایا ہے۔ کدی اپنی مینول بک کو پوچھیا میں جاگنا کس طرح، کدی پوچھیا میں چلنا کس طرح، کدی پوچھیا میں کھانا کس طرح، کدی پوچھیا اگر باپ ہاں تو میں کس طرح باپ بن کے رہنا ہے، کدی پوچھیا میں خامد ہاں تو کس طرح خامد بن کے رہنا ہے، کدی پوچھیا میں حکمران ہاں تو کس طرح حکمران بن کے رہنا ہے۔ اے قرآن، میرے اندر زور ہے بہت زیادہ جوانی دا، میں چلاں، پیسہ بھی ہے، میں 4 لاکھ دا نواں فون بھی آندا ہے، میرے ہاتھ بھی سونے دی انگوٹھی بھی ہے، میں دولت دی نمائش بھی کر رہے ہیں، میں کندھے مار کے چل لواں، آکڑ کے چل رہا۔ فرمایا نا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، اگر رحمان دا بندہ بننا ہے پھر کسی بنماش دی چال نہیں چلنی پوے گی، مہر علی دی چال چلنی پوے گی، داتا علی دی چال چلنی پوے گی، جھک کے چلنا پوے گا۔ اور اگر قرآن اے 10 جوانی دا زور ہے تو میں یاراں نال بیٹھ کے ساری رات سینمے وچ گندیاں فلماں دیکھ لواں، میں گپا مار لواں۔ فرمایا نانا والذین یبیتون لربہم سجدا وقیاما، تیریاں راتاں مصلے تے بسر ہونیاں چاہیدیاں نے۔ اے جوانی دا زور عبادت بھی بسر ہونا چاہیدہ ہے۔ اے قرآن زندگی دے ایک معاملے 10، میں چلنا کس طرح، میں کھاواں کس طرح، میں پیاں کس طرح۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، انج کھا جی میں محبوب نے کھا کے دکھایا ہے، انج پی بھی جے یار نے پی کے دکھایا ہے، زندگی انج بسر کر جی میں کملی والے نے بسر کیتی ہے۔ قرآن فائدہ کی ہوئے گا؟ فرمایا بنان والا آپ تیرے نال محبت کرن لگ جائے گا، تیرا خالق تیرے نال پیار کرے گا۔ تو اپنی اس نا ڈیوٹی نو سمجھو، میاں بیوی اگر گھر وچ رہنے نے تو انہاں دا ایک فریضہ ہے کہ خامد بیوی نو اچھی بات کہے، برائی کو روکے اور نیکی دا حکم دے، اور بیوی اپنے خامد نو نیکی دی طرف لے آنے دی کوشش کرے۔ ایک بزرگ نے ابتدائی زندگی کوئی نیکی والی نہیں سی، بڑی دولت سی، بڑا مال رب نے دیتا سی، کئی مربع زمینہ دے مالک سن۔ کہندے نے کہ میں نے شادی کی تھی، اولاد نہ ہوئی، ماں باپ نے مجبور کیتا، دوسری کر لئی، پھر تیسری کر لئی، اولاد نہ ہوئی، آخر ماں باپ دے کہن تے نہ میں چوتھی شادی بھی کر لئی۔ کہندے نے چوتھی شادی جدوں میں کیتی، میری چوتھی بیوی جدوں میرے گھر آئی نا، جس رات وہ میری بیوی بن کے میرے گھر آئی، اس رات دے اختتام تے نا میں دیکھیا انہیں میرے کمرے وچ نا تہجد دا مصلی بھی بچھایا سی۔ یہ پہلا دن سی جدوں میرے گھر مصلی بچھیا، ورنہ اسی نماز نہیں سا پڑھتے۔ دولت دا نشہ، دولت دی آکڑ، ہر وقت جناب اپنے نخرے وچ رہنا۔ میں انہوں دیکھیا وہ 5 وقت دی بڑی نمازی سی، قرآن دی تلاوت کر دی سی، نئی نویلی سی نا، پہلا دن سی، 2-4 دن گزرے تو کہندے نے کہ وہ نا میرے ایک رات نو پیر پہ دباندی سی، تو پیر دباندیاں ڈردیاں انہیں کیا اجازت ہوئے تے گل آکھاں۔ میں کیا کہہ؟
کہندی ہے تسی اجازت دیو تے تانوں میں صبح فجر واسطے نہ بیدار کروں. میں کیا تو پڑھ دی ہے نا یہی کافی ہے. چپ کر گئی. تھوڑی دیر پیر دبا کے کہندی ہے ویسے میں اٹھاواں گی تانوں کدی ایک واری مسلے تے آ کے ویکھنا تے سی سکون کتنا ملتا ہے. کہندے نے میں تھوڑی جی سخت بات کیتی. میں آکھیا چپ کر جا. میں کہا تیرے نال شادی میں اولاد واسطے کیتی ہے. میری کول پہلے 3 بیویاں نے اولاد نہیں سی تاں کیتی ہے. جے زیادہ تنگ کریں گی تے 3 لفظ نے بول کے تینوں گھر بھیجاں گا. پیر دباندیاں تھوڑی دیر بعد کہندی ہے اولاد واسطے شادی کیتی جے. میں آکھیا ہاں. کہندی ہے پھر جنہیں دینی ہے ایک باری فجر وقت انہوں سجدہ تے کرو. او دے کولو منگ کے تے ویکھو جنہیں دینی ہے. کہندے نے میری طبیعت ذرا بگڑ گئی. میں برے لفظ بھی کہے گالم گلوچ تک بھی آ گیا مگر وہ بڑے تحمل نال سن دی رہی. جدوں پیر دبا کے اٹھن لگی تو کہندی ہے اجازت دیو گل آکھاں. میں کیا کہن لگی نا صرف ایک واری میرے کہن تے نماز پڑھ لو. کہندے نے نئی بیوی سی تو میں وہ یہ بات سنی تو میں کیا پھر وعدہ کر دوبارہ تو میں نو نہیں آکھیں گی. انہیں آکھیا ٹھیک ہے میں وعدہ کر دیا. میں کیا ٹھیک ہے فجر ویلے اٹھا دے تیرے واسطے. نہ تو آکھیا نا ایک واری پڑھ لے. میں ایک واری پڑھا گا. کہندے نے پھر فجر وقت اس نے میں نو اٹھایا. اس نے نہ اپنے ہتھاں نال میں نو وضو کرایا مصلی بچھا کے دیتا. میں جدوں نماز پڑھن لگ پیا تو میں دیکھیا کہ میرے بالکل مسلے نال او بھی نا ننگی زمین تے سجدے پہ گئی تے او دی سسکیاں دی آواز آ رہی سی تے رو کے کہندی ہے مالک میں آخری حد تے جا کے نا انہوں اج تیرے سامنے کھڑا کیتا ہے اور میں نو دوبارہ اجازت نہیں کہ میں نو نماز دی آکھاں. سونے ربا جدوں سجدے جاوے نا انہوں وہ لذت دے کہ دنیا دیاں ساریاں لذتاں بھول جاوے. انہوں سجدے وچ او چاشنی دے اے دنیا دیاں ساریاں چاشنیاں بھول جاوے. اور رو رو کے دعا پہ کر دی سی. کہندے نے میں جدوں پہلی رکعت رکوع تو بعد سجدے وچ گیا نا میں سر رکھدا گیا تو میری دنیا بدل گئی. کیا لذت آئی. میں نو نہیں یاد میں کتنی واری سبحان رب یلال آکھیا. خیر میں نماز پڑھی. میں بیوی نال اس بارے کوئی بات نہ کی تھی. انہیں ناشتہ دیتا. میں کیونکہ روٹین وائز فجر دی نماز تو تھوڑی دیر بعد بیدار ہو کے ناشتہ کر کے چلا جاندہ سا زمینہ تے. میں چلا گیا پر میری زندگی دا جو پہلا دن سی زمینہ تے نا میں بے چین رہا. انتظار پیا کردہ سا ظہر دی آزان دی آواز کدوں آندی ہے. اور میں نو نا سجدے دی لذت آ گئی سی. یہ پہلا جام میں پیتا سی پر میں نو دے نشے دی عادت پہ گئی سی. میں کیا کدوں آزان ہوئے. پھر آزان دی آواز ہوئی. میں وضو کیتا. میں بڑی تسلی نال نماز پڑھی. میری زندگی دا پہلا دن سی. میں عصر بھی پڑھی. میں مغرب بھی پڑھی. میں عشاء بھی پڑھی. عشاء پڑھ کے پھر میں گھر والا آیا. میری بیوی نو نہیں پتا کی تبدیلی آ گئی. میری بیوی نو نہیں پتا صبغت اللہ دا رنگ چڑھ گئی ہے. میری بیوی نو نہیں پتا سجدے دے نشے انہوں ہو گئے نے. انہوں لذت آ گئیاں نے سجدے دیاں. عشاء پڑھ کے میں گھر آیا. انہیں کھانا رکھیا. کھانا جدوں میں کھادا تے کھانے دیو برتن اٹھا کے جان لگی تے کہندی ہے میں وعدہ تے کیتا سی پر میں اپنی عادت تو مجبور ہاں. اجازت دیو تے صبح پھر اٹھاواں. اجازت دیو تے صبح پھر بیدار کراں. کہندے نے میری اکھاں نم ہو گئیاں. میں بازو پکڑ کے کول بٹھایا. میں کہا صبح تو نہیں اٹھانا. میں آپ تینوں تہجد واسطے اٹھاواں گا. کوئی تو وقت بھی نہیں جان دینا جس وقت اسی سجدے دے مزے لے سکتے. ہاں تو میرے بھائی خامد بیوی نو امر بالمعروف کرے اور بیوی اپنے خامد نو درود دی طرف لے کے آوے. اور گھنٹہ گھنٹہ مل بیٹھ کے تسی ڈرامہ دیکھ سکتے ہو. 10 منٹ مل کے درود نہیں پڑھ سکتے. اپنی اولاد نو بٹھا کے امر بالمعروف کرو. اولاد دی تربیت کرو. اولاد نو اس وجہ تو پروان نہ چڑھاؤ وڈی ہو گئی تے یورپ بھیجاں گے کما کے سانو
देवेगी। इत्थे ज़मीनां खरीदांगे, कोठियां बनावांगे। औलाद नू जवान इस वजह तो करो, उन्होंने एक सोच दे दियो, मेरी जिंदगी का मकसद तेरे दीन की सरफराजी, मैं इसीलिए मुसलमान, मैं इसीलिए नमाजी। औलाद नू मकसद दियो कि हुजूर दा गुलाम बनना। अज बच्चा बाप नू कहंदा मैनू कहानी सुनाओ, ते बाप भी उन्होंने ना साइंस के करीब करना चाहता है। वो फिर दसदा कि अंग्रेज़ चंद ते किवें गया, वो फिर साइंसदाना दियां स्टोरियां सुनाता है। मैं हाथ जोड़ के कह रहा जी, जदों छोटा बच्चा गोद विच आके बह के आखे ना अब्बा कहानी सुना, उन्होंने ये ना दसी अंग्रेज़ चंद ते किवें गया, उन्होंने दस मेरे मुहम्मद ने चंद के टुकड़े किवें कीते होए। अपनी औलाद नू ये ना दस कि टार्जन ने शेर नू किवें गिराया सी, उन्होंने दस जेड़ा हुजूर दा गुलाम होवे जंगल जाए तो फिर शेर भी सलामियां पेश कीती करते ने। अपनी औलाद नू हर कुलीज दी तलवार दियां कहानियां न सुना, अली दे जुल्फकार दे किस्से सुना। अपनी औलाद नू, अपनी बेटी नू असां ने जुल्म कीता अपनी औलाद नाल, खुसूसन बेटियां नाल। उन्होंने बारबी दे कार्टून दिखाए, फिर औलाद कहती है मैं बारबी वाला फिराक पाना है। उन्होंने संड्रेला दे कार्टून दिखाए, वो कहती है जैसी सैंडल संड्रेला पहनती है मैंने ऐसी सैंडल पहननी है। बारबी दे फिराक विच क्योंकि दुपट्टा नहीं, बारबी दे फिराक स्लीप लेस ने, बाजू नंगे, दुपट्टा सर ते कोई नहीं, उन्हें बारबी बनना सी। तू क्यों कहानियां सुनाइयां बारबी दियां? एक बारी कदी फातिमा ज़हरा दी गल दसदा, फिर उहदे चेहरे ते निकाब भी आ जाना सी, उहदे सर ते दुपट्टा भी आ जाना सी। फिर तेरी बेटी शादी दे मौके ते ये नहीं सी कहंदी कि मैं 50,000 दा लहंगा पहना है, उन्हें कहना सी मैं फातिमा दी नौकरानी बन के दुल्हन बन के जाना है, क्योंकि मैंने तरबियत किरदारे फातिमा कोलों लई हुई है। तो औलाद दी तरबियत करो, हुजूर दे हुस्न दियां बातां दसो, अपनी औलाद नू सरकार दियां बातां दसो, दरूद पढ़ाओ। औलाद नू दसो, ये हर औखे वेले काम आंदा है। साडे पाकिस्तानी मीडिया ते एक प्रोग्राम लगदा सी आलिम ऑनलाइन, आलिम ऑनलाइन। कुछ अरसा आमर लियाकत भी यह प्रोग्राम करता रहा। आलिम ऑनलाइन दे अंदर गुजरांवाले दा एक ज़ईफ़ुल उमर बंदा मुहम्मद बशीर उसका नाम सी, जो अपने दौर विच गुजरांवाले चावल चने की रेहड़ी लगांदा सी। उसनू बुलाया गया और उसनू कहा गया कि मुहम्मद बशीर तू खुद दस के तैनू दरूद की वजह तो की मिले है। मुहम्मद बशीर कहता है कि मैं जदों छोटा सा ना ते मेरे माँ बाप को दौलत ते नहीं सी, पर सरकार दे प्यार वाला खजाना है सी। आशिक कहता है कि दौलत इश्क़े नबी दिल में बसाए रखना, ये खजाना है लुटेरों से बचाए रखना। सरकार दे प्यार नाल अपना दिल मुनव्वर कर ले। आला हजरत फरमांदे ने हुजूर नाल प्यार इस तरह पा ले, तेरी रग रग तेरे वजूद दे खून दा कतरा कतरा, तेरे जिस्म दा बाल बाल ऐलान करके आखे उन्हें जाना उन्हें माना ना रखा गैर से काम, उन्हें जाना उन्हें माना ना रखा गैर से काम। लिल्लाहिल हम्द मैं दुनिया से मुसलमान गया। तो मोहम्मद बशीर कहने लगा कि मेरे माँ बाप ना मैनू बचपन में कहते सन बेटा तेरा ना राबता हुजूर नाल होना चाहिए। तो मैं पूछया राबता किस तरह हो सकता है? तो माँ बाप ने आखिया दुरूद नाल। मिस्र का एक आदमी है, उन्हें अपना एक वाकया लिखे। वो कहता कि मैं एक दिन ना नमाज पढ़ के अपने इलाके की मस्जिद तो बाहर निकलिया, तो मेरे इलाके में ना दो मजजूब बंदे होंदे सन, कभी किधर फिरते रहते सन कभी किधर। मैं पहली बारी उन्होंने ना मस्जिद के बाहर दरवाजे कोल बैठा वेखिया।
وہ آندے سن مسجد وچ نماز پڑھتے سن دیوانے کے سن تو فوراً باہر نکل جاندے سن کہندے نے کہ میں جدوں باہر نکلیا تو میں ویکھیا انہاں وچوں ایک مجذوب دے ہاتھ وچ نہ موبائل سی ٹوٹیا بجیا وہ چلدا نہیں سی کدھرے انہوں ملیا ہوئے گا خراب کسی نے سٹیا ہوئے گا تے دوجا وہ فقیر دے کولوں پوچھے پیا با اے کی ہے تے انہیں آکھیا با انہوں موبائل کہندے نہیں اتھے نمبر ملائیے نا تے جدا نمبر تیرے کول ہوئے تو دے نال گل کر سکدا ہے وہ باویں جتھے مرضی ہوئے اگر تیرے کول دا نمبر ہے تو گل کر سکدا ہے وہ جنہیں پوچھیا سی نا ایک ہی ہے وہ دے کولو پوچھدا ہے با اچھا گل جدا نمبر ملائیے گل ہو جاندی ہے انہیں آکھیا ہاں تے دی اکھاں نم ہو گئیاں تے رو کے پوچھدا ہے تیرے کول نبی پاک دا نمبر ہے کہندے نے میرے جسم تے رونگتے کھڑے ہو گئے اسی تے امیراں دے نمبر پہ منگدے ہیں اے فقیر کس دا نمبر پہ ٹوندا ہے میرے دادا جی پڑھدے سن ٹیلی فون مدینے والا جس خانے وچ آوے اس خانے تو کن نہیں لایا تینو خبر کیویں مل جاوے انہیں پوچھیا تیرے کول نبی پاک دا نمبر ہے میں حضور نال گل کرنا چاہتا ہے تے جدے کول فون سی نا انہیں فون پکڑ کے پڑے سٹیا تے کہندا ہے وہ چلیا ہر ایک نال نہ گل کرن واسطے فون دا نمبر ہونا ضروری ہے حضور واسطے گل نمبراں نال نہیں ہوندی انہیں پوچھیا پھر کیویں کہندا ہے حضور دا نمبر درود ہے درود پڑھیا کر تیری گلاں ہون لگ پے کیونکہ کر ذکر رسول عربی دا اے دے وچ بھلائی تیری ہے ایک بار تو بن جا سونے دا پھر ساری خدائی تیری ہے تو محمد بشیر کہندا ہے مینوں نا درود دی عادت والدین نے پائی سی پھر وقت گزریا میں جوانی دی طرف جان لگ پیا پھر نا والد دا سایہ سر تو اٹھ گیا کچھ عرصہ بعد والدہ بھی چلی گئی لیکن جان تو پہلے والدہ نہ میری شادی کر گئی بڑی پریشانیاں تو میں نے پتا سی کہ درود تو میں روز 1000 دفعہ درود پڑھن لگ پیا ذہن وچ آیا کہ میں چاول چنے دی ریڑھی لگا لواں میں لگا لئی نظام چلن لگ پیا اللہ نے نا میں 3 بیٹیاں دیتیاں کہندے نے میں اللہ دا شکر ادا کیتا میلاد منان والے ہو یاد رکھو ہر سال اگر تسی 10 کروڑ بھی میلاد تے لاندے ہو نا لیکن گھر بیٹی جمے جے تیرے متھے تے پریشانی دی وجہ تو وٹ پیا کہ بیٹی کیوں جمی ہے تیدا مطلب ہے تو آج تک میلاد منائے ہی نہیں پاویں تیری 7ویں بیٹی بھی پیدا ہوئی ہے نا پر اس بیٹی دے جمن تے بھی تو مٹھیائی انج ونڈ جویں پتر جمن تے وڑنا ہے ہن پتہ چلے گا تو میلاد دا سبق لے ہے کیونکہ حضور فرماندے نے آقا فرماندے نے جنوں رب شادی تو بعد اولاد وچ پہلی بیٹی دیوے انہاں نوں مبارک میں محمد خود دے کے جا رہا ہاں وہ کتنے مبارک دے مستحق نے جنہاں نوں اولاد وچ پہلی بیٹی مل جاندی ہے تو خیر وہ کہندے نے 3 بیٹیاں ہو گئیں اور بچے دیکھدیاں جوان ہو جاندے نے بندہ سوچدا ہے کل تے میرے ہتھاں تے کھیلدے سن تے اج میرے نالوں قد بھی اولاد دا اونچا ہو گیا ہے بڑی جلدی اولاد جوان ہو جاندی ہے اور بیٹیاں کیونکہ انہاں پرائے گھر جانا ہوندا ہے تے بہت ہی جلدی جوان ہوندیاں نے کہندے نے ایک دن میری بیوی کہن لگی کہ بیٹیاں جوان ہو گئیاں نے تو کسے نہ رشتے دی تلاش کر کسے نو 10 غریباں دے گھر ویسے تے کوئی رشتہ لین نہیں نہ ہوندا غریب دی بیٹی سگر سیانی ہوندی ہے مگر کون جے لیندا کیوں جہیز نہیں ملے گا اور امیراں دیاں چلیاں بھی لوگ قبول کر لیندے کیوں پیسہ ملے گا کوئی نیشنلٹی دے چکر وچ ہے کوئی گڈی دے چکر وچ ہے کوئی دولت دے چکر وچ ہے طرح طرح دے چکر نے خیر جو بات میں عرض کرنا چاہتا ہوں کہندے نے بیوی گل کر کے سو گئی پر مینوں نہ نیندر اڑا گئی میں اٹھیا وضو کیتا مصلا بچھایا 1000 دفعہ درود پڑھ کے نا تے میں کھڑا ہو گیا مدینے وال منہ کر کے عرض کیتی یا رسول اللہ ماں پیو نے نا مینوں بس تہاڈے ہی دروازہ وکھایا سی
आका मैं तलाश करांगा, पता नहीं कैसा बंदा मिले, मेहरबानी करो ना मैनू कोई अच्छा रिश्ता मिल जाए। कहते ने कि मैं ये दुआ करके फिर लेट गया, नींद आ गई, फजर वेले उठिया, मैं नमाज पढ़ी, फिर मैं चावल चने की रेहड़ी लैके बाजार भी चला गया। बाजार भी चौक सी जिथे मैं चावल चने की रेहड़ी जाके खड़ी करता सा, और एक पासे दुकाना सन सोने वालियां, एक पासे कपड़े वालियां, तो इस तरह पूरा बाजार भरिया सी। कहते ने कि साडे उस बाजार दे ताजरां दा जो सदर सी ना, वो सुनियारा सी, और उस बाजार का सब तो अमीर और सब तो तड़कड़ा सुनियारा। जिंदगी च पहली बारी वो मेरे कोल उस दिन आया, तो मैनू कहता मुहम्मद बशीर एक प्लेट ना चावल दी दे। मैं किया जनाब तुसी तो अच्छे खाने खाण वाले अज तक मेरे कोल नहीं आए। कहने लगे अज दिल पिया करदा तेरे कोलों चावल खावां। मैं उन्होंने स्टूल दिता, वो बैठ गए, मैं चावल ते चने पा के दिते। कहते ने मुहम्मद बशीर इत्थे बह मेरे कोल ना। मैं नीचे बहन लगा तो कहते ने नीचे नहीं बहना, दूसरा स्टूल। मैं किया जी तुसी अमीर मैं गरीब। कहने लगा तू बह इत्थे स्टूल ते। मैं स्टूल ते बह गया तो दो चार नवाले लैके कहता मुहम्मद बशीर एक गल आखां। मैं क्या कह? कहता मैं सुनिया तेरियां 3 बेटियां जवान ने, मेरे 3 पुत्र ने, मैनू तिन्हां दा रिश्ता नहीं देंदा। मुहम्मद बशीर कहता मैं किया जनाब तुसी कैसी गल पे करते हो, आसमान जमीन कोलों रिश्ता पिया मंगदा। इतना अमीर बंदा, और उस बंदे कोलों के जिदे कोल बेटी नू अच्छा कपड़ा भी लैके देने वास्ते पैसे नहीं। तुसी अज तक मेरे कोल आए नहीं। तो वह रो पिया, रो के कहता मुहम्मद बशीर बस मेहरबानी करना, तू मैनू रिश्ता दे दे। मैं किया मैं रिश्ता दे देना है, मैनू बड़ी खुशी है, पर फिर सोच लो। उन्हें कहा मैं सोच के आया, रिश्ता दे दे। रिश्ता हो गया। उन्हें आखिया महीने का तेरे कोल टाइम है, मैनू शादी करके देनी है। मैं कहा मैनू कुछ तो वक्त दियो, मोहलत दियो, मैं बच्चियां नू कुछ तो देना है। उन्हें आखिया मैनू कुछ नहीं चाहिए। मैं कहा मैं तो बाप आना, मेरी बिरादरी बातें करेगी। इत्थे ना लोगों दी गल्लां नहीं जे जीण देंदियां। इत्थे भुखे नू दे को नहीं सकता ते रजे नू वेख को नहीं सकता। अगर माँ बाप अपनी जिंदगी की कमाई कट्ठी करके भी अच्छा खाना देन ते लोग उहदे विचों भी ऐब कढ़दे ने। ते जे वेखन बा खाना हर तरीके नाल साडे मियार दा सी, उन्हां ऐब जरूर करना। फिर कहंदे ने नहीं बोतल 2 नंबर सी, डिकार सही नहीं आया। यानी उन्हें किसे ना किसे विचों ऐब करना होंदा है। जो कौम खा के रब का शुक्र ना करे ना, वो बंदियां दे फिर रिज़्क विचों ऐब कढ़ दीजे। तो मैं किया जी मैं जमाने ते रहना, मैनू ना कुछ टाइम दे। उन्हें आखिया भाई महीने तो बाद टाइम नहीं देना, बस गल हो गई जा तैयारी कर। कहते ने मैं घर आके गल दसी, घर वाले बड़े खुश हो गए। तिन्ना दी इकट्ठी शादी होगी, पर मैं राती फिर मुसल्ला बिछा लिया, मैं फिर 1000 वारी दरूद पढ़िया। मैं रो के अर्ज की आका मैनू तो अगला पहाड़ पिया नज़र आता है, मेरे को तो कुछ भी नहीं। सोनिया जिमें रिश्ता जल्दी कराया जे ना, इंतज़ाम भी करो। कहते ने मैं फिर सुबह रेड़ी लैके आ गया। मैं चावल चने पिया वेचदा सा। दोपहर जोहर के करीब का टाइम सी ना, मेरी रेड़ी के कोल एक गड्डी आके रुकी। अंदर बैठे बंदे ने शीशा खोलिया और खोल के मेरे वाल देख के कहता इत्थे मुहम्मद बशीर चावलों वाला केड़ा है, क्योंकि 2-4 रेड़ियाँ और भी सन। मैं क्या मेरा नाम मुहम्मद बशीर है। कहता करीब आ। मैं करीब गया तो कहता 1000 वारी रोज़ दरूद तू ही पढ़ना। मैं क्या हाँ मैं ही पढ़ना है। कहता गड्डी च बैठ। मैं दरवाज़ा खोल के गड्डी च बैठा, उहदे जेब विच ना बैग पिया सी। ते कहता मुहम्मद बशीर मैनू ना राती सरकार ख्वाब विच मिले ने, ते हुजूर ने इस चौक का पता दसिया ते तेरा नाम दसिया ते दसिया 1000 वारी मेरे ते रोज़ दरूद पढ़दा। उहदियां 3 बेटियां दी शादी है ते जहेज मैं तेरे जिम्मे पे लाना है। जहेज तू देना है,
ਮੁਹੰਮਦ ਬਸ਼ੀਰ ਹੈ, ਮੈਂ ਬੈਗ ਵਿੱਚ ਨਾ 35 ਲੱਖ ਰੁਪਇਆ ਲਿਆਂਦਾ, ਰੱਖ ਆਪਣੀ ਬੇਟੀਆਂ ਦਾ ਜਹੇਜ਼ ਬਣਾ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮਰਜ਼ੀ ਸ਼ਾਦੀ ਕਰ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਹਾਡਾ ਨਾਂ ਕੀ ਹੈ? ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਨਾਂ ਦੱਸਣ ਦੀ ਕਿਹੜੀ ਲੋੜ ਹੈ, ਮੇਰਾ ਤੇ ਮੁਕੱਦਰ, ਮੇਰਾ ਪੈਸਾ ਰਸੂਲ ਪਸੰਦ ਫਰਮਾ ਲਿਆ ਹੈ, ਮੇਰਾ ਪੈਸਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ ਹੈ। ਇਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਤੋਂ ਵੱਧ ਦੌਲਤਾਂ ਵਾਲੇ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਪਰ ਮੇਰੀ ਮੁਕੱਦਰ ਵੇਖ ਮੈਨੂੰ ਕਮਲੀ ਵਾਲਾ ਹੁਕਮ ਪਿਆ ਦਿੰਦਾ ਕਿ ਜਹੇਜ਼ ਤੂੰ ਦੇਣਾ। ਮੁਹੰਮਦ ਬਸ਼ੀਰ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਮੈਂ ਪੈਸੇ ਲੈ ਕੇ घर आया, मैं मुसल्ला बिछा लिया, मैं 1000 दफा दरूद पढ़िया, दरूद पढ़ के मदीने वाल मुंह करके नारा मार के आखिया, सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह, सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह, जिथे होंदा गरीबां दा गुजारा या रसूल अल्लाह, जिथे होंदा गरीबां दा गुजारा। मेरे भाइयों महंगाई इतनी हो गई, बड़े बड़े अमीर बंदे 2 टाइम 10-50 बंदियां नू रोटी नहीं खिला सकते, 1000 बंदे रोज खड़ी शरीफ तो रोटी खांदे ने, लखा बंदे रोज दाता दरबार तो लंगर खांदे ने, 1000 बंदे रोज गोले दरबार तो लंगर खा रहे ने, खादम रजवी दे मजार ते 1000 बंदे रोज लंगर खांदे ने। जो कमांदे ने, जो चौधरी ने, जो मलक ने, उन्हां दा पूरा नहीं पिया हुंदा, कबर वालियां दा पूरा किवें पिया हुंदा है? आखे सदा वसदा रवे तेरा दवारा, जिथे होंदा गरीबां दा गुजारा। तो बात कर रहे सा अमर बिल मारूफ दी। खामद बीवी नू, बीवी खामद नू, भाई भाई नू, भाई भैन नू, भैन भाई नू, हमसाया हमसाए नू। आजान होइए ना, तुसी मस्जिद वास्ते निकलियो अपने घर तो 2 मिनट पहले निकल आओ। 4 घर जे मस्जिद तक है ना, हर घर की बैल दियो। वो बाहर निकले ना तो हाथ पकड़ के आखो, यार कितने अरसे तो असी एक इलाके पे रहने हैं, एक महल्ले च रह रहे हैं, एक पिंड विच रह रहे हैं, चल आ मस्जिद चलीए, दिल करदा जन्नत के महल्ले विच भी इकट्ठे रहिए। तेरी वजह तो अगर कोई मस्जिद आएगा ना, हुजूर फरमाते ने उन्होंने अपनी नमाज का सवाब मिलेगा, तेनू अपनी दा मगर तेनू डबल मिलेगा, जेड़ी उदा सवाब है उहदे विचों भी रब तेनू हिस्सा अता फरमाएगा। इसी तरह डॉक्टर अगर अपने क्लीनिक ते बैठा है, अस्पताल विच बैठा है, वो चाहे 2000 फीस लवे या 5000 फीस लवे, वो अलग बात है, लेकिन सीट ते बैठ के ना अमर बिल मारूफ जितना डॉक्टर कर सकता है इतना को नहीं कर सकता। क्यों? इस कौम का मिजाज ये वे कि एक कौम रब दा दिता खा के, नबी दा कलमा पढ़ के, हुजूर दे नाम ते खर्च करके, मिलाद मना के, देगा पका के, झंडियाँ ला के, सब कुछ करके भी इस कौम का एक मिजाज है, ये रब रसूल दे कहण ते हराम नहीं छड़दी, मगर डॉक्टर दे कहण ते हलाल छड़ देंदी है। सूद नू रब ने हराम किया है, कौम सूद का काम कर रही है, साडा मुल्क ही सूद ते पिया चलता है। जिना नू हराम किया गया, साडे मुल्क पाकिस्तान में जिना का कानून पास होया है। झूठ हराम है, कौम बोल रही है, मिंबरां ते भी झूठ बोलिया जाता है। तहज्जद गुजार गरीब नू कोई आशिक रसूल नहीं कहता, जिहड़ा कदी नमाज वास्ते नहीं आया, महफल विच उन्हें 500 का नोट दिता तो आशिक रसूल बन गया। यानी झूठ हर तरफ, बदनिगाही हराम है, लोग कर रहे हैं। मगर डॉक्टर आखे ना तू चाह नहीं पीनी, तो बंदा कहता नहीं जी डॉक्टर बेहतर जानता है, वो कहता नहीं पीनी, वो चलिया जे डॉक्टर बेहतर जानता है, रब उस नालों ज़्यादा बेहतर जानता है, बस झूठ तेरे वास्ते चंगा नहीं। लेकिन असी रब दे कहण ते हराम नहीं छड़ते, डॉक्टर दे कहण ते हलाल छड़ देंगे। वो आखे चावल नहीं खाने तो नहीं खाने, वो आखे इतने दिन रोटी नहीं खानी तो नहीं खानी, हलाल ने, लेकिन बंदा नहीं खाता। अगर डॉक्टर नू हुजूर दा उम्मती होने का एहसास होवे और ये हक अदा करना चाहे, उन्हें 3 वक्त दियां दवाइयां लिखियां ने,
ایک خوراک صبح دی ہے جہدے کچھ گولی کیپسول ہے یا سیرپ ہے، پھر دن دی ہے، پھر شام دی ہے، 3 وقت انہیں دوائی لینی ہے۔ تو ڈاکٹر مہربانی کرے انہاں 3 وقت دیاں دوائیاں نو تھوڑا تقسیم کر کے 5 وقت تے کر دے۔ 3 وقت دیاں دوائیاں نو 5 وقت تے کر دے، اور پہلی خوراک دے تھلے جیڑا لکھیا سی نا صبح 7 بجے لینی ہے، اتھے لکھے فجر پڑھ کے لینی ہے، اور نال لکھے کہ فجر پڑھ کے لویں گا تے میری دوائی اثر کرے گی۔ تے کدی نال اے بھی لکھ دے نا خوراک لین لگیاں بسم اللہ تے درود پڑھ لویں زیادہ فائدہ ہو جائے گا۔ دوسری خوراک ظہر دے نال لکھ دے، تیسرا خوراک تے سیرپ جو ہے وہ اثر دے نال لکھ دے، ایک خوراک مغرب نال لکھ دے، 5ویں خوراک عشاء نال لکھ دے، تے تھلے اے بھی لکھے جے انہاں نال جلدی آفاقہ نہ ہوئے تے پھر دسی میرے کول 6ویں پوری تہجد والی بھی ہے۔ تیرے دسن تے مریض منے گا۔ تو آکھے نا 6 بجے ٹھیک دوائی لینی ہے تو الارم لگا دینا ہے میں 6 بجے ہی لینی ہے، ڈاکٹر آکھے جے فجر پڑھ کے لینی ہے تو بندہ ضرور اٹھے گا اور میں نو وضو کراؤ تیمم کراؤ۔ ڈاکٹر کہندا سی نہیں نماز پڑھے بغیر دوائی اثر نہیں جے کرنا۔ میرے بھائی اگر کوئی مریض ڈاکٹر کو جاندا ہے، ڈاکٹر نو آکھے میرے منہ چو بدبو آ رہی ہے، تو ڈاکٹر چلو جی کمپنیاں نال ادا ہے الیکس لے کے کمپنی جو دوائی دے رہی ہے اس نو پیسہ پہ دیندی ہے، ڈاکٹر نے وہ دوائی لکھ کے دینی ہوتی ہے نا۔ بعض ڈاکٹر انہاں کو لکھ سیرپ ایسا ہوتا ہے جیڑا ہر مریض نو دیندے نے، کیوں انہاں نو کمپنی کو کافی کچھ ملیا ہوتا ہے، تے کمپنی نے ٹھیکہ دیتا ہوتا ہے تو اتنے سیرپ ویچنے نے، پھر وہ ہر بندے نو ایک سیرپ دیتے جاندے نے، تو ویچنیاں نے چیزاں تو لکھ دے، لکھ وٹ کے نال کولی کر منہ دا جو بدبو ختم ہوئے گی، تو لکھ دے ٹوتھ پیسٹ لکھ دے، طرح طرح دیا چیزاں لکھ، مگر اے بھی لکھ یہ انہاں چیزاں نال بھی بدبو ختم نہ ہوئی تے پھر درود پڑھیا کر ساساں وچوں مہکاں آن لگ پیندیاں نے۔ یعنی حکیم ہے، ڈاکٹر ہے، ایلوپیتھک ہے، ہومیوپیتھک ہے، وہ کسی صورت بھی نہ مریض دے کولو آیا ہے پیسے لے کے جیب گرم کرے انہوں فجر وقت دوائی دا کہہ کے تے او دے دل وچ میرے مصطفیٰ دی محبت پیدا کر دے وے، انہوں رب دے سامنے چکن دا جذبہ دے دے۔ تو آؤ اسی امر بالمعروف اور نہیں عن المنکر تے عمل کریے، حضور دے وفادار غلام بنیے، میلاد تے خرچ کرو بہت اچھی بات ہے، گلی گلی سجاؤ بہت اچھی بات ہے، حضور دے نام تے جتنا ونڈو گے اتنا اللہ عطا فرمائے گا، لیکن امتی ہون دا حق ادوں ادا ہوئے گا جدوں بازار چل دیاں تیریاں اپنیاں نظراں چکیاں ہون گیاں، تیرا دل صاف ہو جائے گا۔ حضرت مولا علی مشکل کشا شیر خدا آپ دے فرمان تے گفتگو ختم کر رہے ہیں کیونکہ وقت کافی ہو چکا ہے، اور اللہ اکبر کافی زیادہ ہو چکا ہے وقت، سوا ایک دا میں نے کیا سی کہ بیان ختم کرنا ہے تو توجہ فرماؤ۔ حضرت مولا علی شیر خدا کو لوگ کسے نے آ کے کیا اے علی فلاں جگہ تے ایک بندہ ہے او دے کول بیٹھیے تے او دی گلاں بڑیاں پاکیزہ نے، او دی محفل بڑی پاکیزہ ہے، بڑیاں سونیاں گلاں کردا ہے، تو جدی محفل پاکیزہ ہوئے کیا وہ بندہ اچھا ہوتا ہے نا؟ تو آپ نے فرمایا ٹھیک ہے اچھی بات ہے گلاں اچھا کرے محفل پاکیزہ ہوئے، لیکن یہ پہچان کوئی صحیح پہچان نہیں۔ حضرت پھر اچھا کون ہوتا ہے؟ فرمایا جدی محفل پاکیزہ ہوئے نا وہ اچھا نہیں ہوتا، اچھا وہ ہوتا ہے جدی تنہائی پاکیزہ ہو۔ جدوں تو گھر وچ اکلا بیٹھا ہے نا ادوں سوچ تیرا موبائل تینوں کتھے لے جاتا ہے، پر معذرت تیرا موبائل نہیں لے کے جاندہ، موبائل نو تو لے کے جانا ہے، کیونکہ تیرا دل گندہ ہے تو موبائل گند دکھائے گا، اور تیرا دل صاف ہے تو موبائل بھی گنبد خضرا دی ہریالی دکھا دے گا۔ تو موبائل نو تو کس طرح استعمال کر رہے ہیں؟ جدوں تنہائیاں پاک ہو جاننا تو پھر خواباں وچ بندہ ڈردا نہیں ودھوہا تے مکھڑے دی زیارت کیتی کردا ہے۔ اللہ اس محفل نو قبول فرماوے۔ حاجی یعقوب صاحب اللہ انہاں نو صحت و سلامتی عطا فرمائے، اور پچھلے سال انہاں دی زوجہ مرحومہ اس دنیا تو رخصت ہوئیاں، جو وقت اللہ نے دیتا سی بڑا اچھا انہاں نے گزاریا، اللہ تعالیٰ انہاں دی بے حساب بخشش فرمائے، اور میں نے حکم فرمایا کہ میاں صاحب دا چلو میں 2 شعر پڑھ دینا ہے، ذرا توجہ میں کوشش کراں گا کہ میاں صاحب دا ویسے تو تسی میاں صاحب دے علاقے دے ہو تے تساں میاں صاحب دا ہر شعر ہی سنیا ہوئے گا، لیکن تانوں یہ بھی پتا ہوئے گا بھائی جڑا اسٹیجاں تے میاں صاحب دا شعر پڑھیا جاندا ہے نا انہاں وچوں 80% میاں صاحب دا ہوندا نہیں،
ਜਿਹੜਾ पंजाबी ਦਾ ਸ਼ੇਰ ਹੋਵੇ ਲੋਕਾਂ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਂ ਨਾਲ ਲਾਇਆ ਹੁੰਦਾ ਹੈ। ठीक है, तो तवज्जो फरमाओ, मैं ना बा मकसद शेर पढ़ांगा। मियाँ साहब फरमांदे ने रेत वजूद तेरे विच सोना एवें नजर न आवे हंजुआं दा गत पानी धोवी रेत मट्टी रुड़ जावे। आरफ करी रूमी कश्मीर ने बड़ी प्यारी बात की थी, फरमाया जान कुनन दी सख्ती डाडी सुन गल्लां दिल कंबे पक किताबी खबरां अगे दो जख्बा अलंबे इस खबर थी कद असानू खौफ पिया दिल डरिया जाओ घड़ी सिरे ते आएगी पता चलेगा। अड़िया उस घड़ी दी तैयारी कर, उस वक्त दी तैयारी कर, ते जेड़ा तैयारी कर लैंदा ना उन्होंने फिर सत्ते खैरा होंदियां ने। मियाँ साहब दा आखिरी वक्त सी ना, तो किसे पुछिया मियाँ जी अखां ताड़े लग गईयां जे ते की महसूस पे कर दे हो? मियाँ साहब फरमांदे ने कि दम दम जान लबां पर आई छोड़ हवेली तन दी खड़ी उड़ी के मत हुण आवे ठंडी वास सजन।